پکا نمازی بن ونجے جدی آواز نبی پاک دے پاک دور اقدس وچ اونٹ آ گیا حضور نو پیا دا مینوں بچا لو مینوں مالک چھری پھریندا پچھو مالک ہی آ گیا او دے ہاتھ تے تلوار آ او اینوں کیوں کون ہے کریم جو ہوئے جانے جان آپ ایک کھاون دا چٹو ہے تے کام کرنا وچ لملیٹ ہو سرکار فرمایا انہیں جی حضور بالکل میرا مالک ٹھیک پیا ہے راج کے کھمنا تے کام میلے لملیٹ کیوں سکے جی اس کو پوچھو عشاء دی نماز پڑھتا ہے تو سکے حضور نما نما غلامہ تے کدی کدی عشاء رہ ویندی ہے ان اگو اٹھ پیادا حضور فلو آہدہ کا این یسلیہا آہدتو کا اللہ آسیہو انہوں آکھو توڑے نال معاہدہ چکرے نماز اے نہ چھوڑے جتنا بھار لدے سی دیں رات چاکے ٹوڑے سبحان اللہ ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی نوٹ کرے روایات ابو عبیدہ بن جراح پاک دی پاک ذات حضور پاک زیارت کرائی سبحان اللہ وصال تو بعد فرمایا ابو عبیدہ میرے غلام خالد بن ولید نو کافراں گھیر لے تو ستا پہ سبحان اللہ چل میرے غلامہ دی مدد کر آپ لشکر لے کے ٹورے حالی میدان جنگ دے قریب ودیان جو ویکھن ادھی رات برق رفتار گھوڑا تیز رفتاری شاہ سوار ادھوتے فوجی لباس آپ سمجھیا کہ کوئی جسوس ہے حکم دیتو نے انہوں گھیرا پاؤ جس لئے گھیرا پیا تو ابو شاہ سوار پیا دے ابو بیدہ یہ فوجیاں نو ایک پاسے ہٹالا میں فوجی نہیں ہاں خالد بن ولید دی بیوی ام تمیم ہاں ادھی رات یہ فوجی لباس ایڈے تیز رفتار گھوڑے تو انہوں کئی ضرورت پائے گی سائیں جدہ تو اعلان کیتا ہے نا کہ خالد بن ولید پاک دشمنہ دے نرغے چھے میں کہا میرے سیر دے سائیں نو کوئی گھیرا نہیں پا سکتا لیکن جو ہی میری نظر بسترے تے گئی ہے جس ٹوپی دے صدقے فتح ہوں دی آئی وہ سائیں گھر بھول گیا ہے میں کہا لشکر تے پردے راسن جے دے صدقے فتح ہوں دی وہ وال تا سونے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت یہ دی آواز اچھی ہو دی کننگ دیر ہو دو پوتر دی خیر ہوئے بے اولادہ نو وڈی عمر آلے پوتر ہوئے بے نمازی بانے بنجے بچیاں دے نصیب سونے ہوئے جس کے حلال دے دروازے کھول بنجے غازی ممتاز قادری دی قبر تے کروڑا رحمتہ نازل ہو ہون کو میرا کلیجہ ٹھریا تھوڑا انہا مولوی انکل پوچھو بجائی نمیاں دکھ پہنچے درد حسین ہوندے ان حضور دی ختم نبوت حملہ ہویا مولویاں نو ساپ سنگی ہے میدان سنی آئے معلوم ہویا محبوب نہ تعلق انہاں دا حاجر میدان چاہے دوئے انہیں ڈیڈ وڈے کرن جوگیاں نے چھاؤں گئی اگر تمہارا محبوب سے تعلق تھا تو کس چیز نے تمہیں روکا ہے جہاد کشمیر پر تو بڑے گئے ہو توجہ ہے